الحمد للہ وحدہ والصلاة والسلام علی عبادہ الذین اصطفیٰ اللہم صل علی محمد وعلى آل محمد وبارك وسلم عليه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم اللہ الرحمن الرحیم وما ارسلناک الا رحمة للعالمین۔ سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا تو بعد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال میرے اور تساں دے دلاں دی بہار حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات بابرکات واسطے۔ اللہ والو، سب تو پہلے خالق و مالک دا ہی شکریہ ادا کرنا چاہاں گا، جس مالک حقیقی نے تہاڈے جیسے نیک لوگاں دی زیارت دا موقع میسر فرمایا۔ دعا فرماؤ خالق لم یزل ساری سپنا دی حاضری اپنی بارگاہ کے اندر قبول فرمائے، اور اللہ ذوالجلال والاکرام ذریعہ نجات اور ذریعہ آخرت بنائے۔ اس تو بعد شکر گزار ہاں استاد محترم ولی الرحمن حضرت مولانا مفتی جاسم بن سعید فاروقی حافظہ اللہ تعالی۔ اللہ تعالیٰ استاد محترم نو صحت والی، ایمان والی، سلامتی والی لمبی زندگی عطا فرمائے، اور اللہ ذوالجلال والاکرام انہاں کولو اپنے دین دا بہت سارا کام لے۔ کہہ دیو آمین۔ مولویاں والی سارے ٹلے ہو جاندے، ایک باری کہہ جبات کی کہو ہاں آمین۔ جنہیں تسی دوست احباب دل جمی دے نال پیار محبت دے نال عقیدت دے نال مسجد دے اندر تشریف فرما ہو، اللہ تو اڈا بھی آنا اپنی بارگاہ دے اندر قبول فرمائے۔ اللہ اسی جنہیں تیرے گھر دے اندر بیٹھے ہیں ذوق دے نال، شوق دے نال، دل جمی دے نال، اللہ سانو بار بار خانہ کعبہ دی، مسجد نبوی دی اللہ حاضری اور سعادت نصیب فرمائے۔ پیارے بھائیو، میرے تو قبل استاد محترم نے بہت ہی پیاریاں نصیحتاں تو فرمائیاں نے، ضرورت نہیں، لیکن الامر فوق الادب کے تحت چند ایک گزارشات تہاڈے دوست احباب دے نال کرنا چاہنا۔ دعا ہے اللہ ذوالجلال والاکرام سن سنا کے صحیح معنیاں دے اندر اس دے اوپر عمل کرن دی توفیق عطا فرمائے۔ آمینہ دے لال پیغمبر بے مثال حضرت محمد رسول اللہ، کہو سارے پیار دینا، صلی اللہ علیہ وآلہ وسلم دا تیسرا اور آخری بیٹا
اس دنیا فانی تو رخصت فرما گئے۔ مکے دے کافراں نے آپ دے جانی اور مالی دشمناں نے گلاں کیتیاں، لو جی نعوذ باللہ محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دا تیسرا اور آخری بیٹا بھی فوت ہو چکے ہیں، آج تو بعد اس محمد دا نعوذ باللہ نام ختم ہو جائے گا۔ استاد محترم تشریف فرما لے، ایک بات نوٹ فرما کے لے جانا، انسان دا نام نہ تے مال دی وجہ تو زندہ رہندا ہے، نہ ہی اولاد دی وجہ تو زندہ رہندا ہے۔ انسان دا اگر نام زندہ رہندا ہے تے اچھے کردار دی وجہ تو زندہ رہندا ہے۔ اللہ سانو اچھا کردار اپنان دی توفیق عطا فرمائے۔ انہاں نے گلاں کیتیاں، نبی علیہ السلام پریشان ہوئے، فرمایا سونیا پریشان نہیں ہونا، ورفعنا لک ذکرک، اسی تیرے ذکر نو، تیری شان نو، تیرے مقام نو، تیرے مرتبے نو بلند فرما دیاں گے۔ اور میں صدقے تے قربان جاواں، میرے آقا دا شان، میرے آقا دا مقام کنا بلند ہے کہ آمینہ دے لال علیہ السلام تے بہت سارے صفاتی نام نے، انہاں نامہ دے اندروں ایک نام ہے العاقب۔ عاقب دا معنی ہے سارے نبیاں تو، سارے رسولاں تو پیچھے آنے والا۔ میں قربان جاواں، میرے آقا آئے سارے نبیاں نالو پیچھے نے، لیکن اللہ نے عظمت تے شان تے مقام سارے نبیاں نالو اعلیٰ عطا فرما دیتا ہے۔ سبحان اللہ سبحان اللہ۔ آئیے اس پیغمبر دا تذکرہ کرنا چاہنا جن دی عظمت نو، جن دی شان نو، جن دے ذکر نو اللہ ذوالجلال والاکرام نے بلند کیتا ہے۔ اگر میں عالم ارواح دے اندر دیکھا میرے پیغمبر دا ذکر، عالم دنیا دے اندر دیکھا میرے پیغمبر دا ذکر، جنات دی جماعت دے اندر دیکھا میرے پیغمبر دا ذکر، حیوانات دے اندر دیکھا میرے پیغمبر دا ذکر، قرآن مجید تو پہلے کتاباں دے اندر میرے پیغمبر دا ذکر، میرے پیغمبر دی آمد تو پہلے جنہیں نبی گزر چکے نے انہاں نبیاں دے اندر بھی اگر تذکرہ تے چرچا تے آمینہ دے لال علیہ السلام دا آگے ذرا پیار اور محبت دنل عقیدت دنل اللہ ذوالجلال والاکرام دا قرآن سننا، اور آمینہ دے لال پیغمبر بے مثال محبوب رب ذوالجلال حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دا فرمان سننا۔ عالم ارواح دے اندر اللہ ذوالجلال والاکرام نے دو کانفرنساں، دو مجلساں دا انعقاد کیتا ہے۔ ایک کانفرنس دا انعقاد توحید دے نام تو کیتا گیا اور دوسری کانفرنس دا انعقاد آمینہ دے لال علیہ السلام دی رسالت دا، آپ دی نبوت دا، آپ دی ختم نبوت دا کیتا گیا۔ آگے ذرا پیار اور محبت ان اللہ ذوالجلال والاکرام دا قرآن سننا۔ قرآن اعلان فرما رہا ہے اور پتہ کی اعلان فرما رہا ہے، مولا فرماندے نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّنْ كِتَابٍ وَحِكْمَةٍ ثُمَّ جَاءَكُمْ رَسُولٌ مُصَدِّقٌ لِّمَا مَعَكُمْ لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ قَالُوا لَتُؤْمِنُنَّ بِهِ وَلَتَنْصُرُنَّهُ۔ اللہ ذوالجلال والاکرام نے عالم ارواح دے اندر سارے نبیاں نو تے سارے رسولاں نو جماعت اکٹھیاں فرمایا۔ اللہ فرماندے نے اے میرے آدم جی، اے میرے نوح جی، اے میرے ابراہیم تے اسماعیل جی، اے میرے یعقوب جی، اے میرے یوسف جی، اے میرے عیسیٰ تے موسیٰ تے روح اللہ تے کلیم اللہ جی، عرشہ والیا ربا آڈر تے حکم کی ہے، فرمایا اے میرے نبیوں میں تانو دنیا دے اندر بھیج دے میں تانو دنیا دے اندر
کتاباں دے دیواں میں تہانوں دنیا دے اندر شریعتاں دے دیواں تسی اپنا جناب نظام نبوت چلا دے ہو تے میرے نبیوں تے میرے رسولوں کہ میرے نال وعدہ کر کے جاؤ اگر تہاڈے سارے نبیاں دے اندروں میرا ایک آن والا آخری نبی آ جاوے امام الانبیاء آ جائے خطیب الانبیاء آ جائے والی بطحا آ جائے شاف محشر آ جائے ہادی دو جہاں آ جائے اے میرے نبیوں تے اے میرے رسولوں تسی کی کرنا ہے اللہ جی تسی دس دیو فرمایا لا تؤمنن به ولا تنصرن اے میرے نبیوں تسی اپنی نبوت دا سکہ نہیں چلانا تسی اپنی رسالت دا سکہ نہیں چلانا اللہ پھر کی کرنا فرمایا میرے آخری نبی دا تابعدار تے میرے آخری نبی دا فرما بردار بن جانا ہے میں دسنا کی جانا وا اور دنیا کائنات دے لوگوں میرے آقا جے دنیا تے آئے نہیں تے آمینہ دے لال علیہ السلام دی آمد دا تذکرہ آمینہ دے لال علیہ السلام دا ذکر اللہ ذوالجلال والاکرام نبیاں دی جماعت دی اندر تے رسولاں دی جماعت دی اندر پیا کردا کہ اس آیت مبارکہ دا ترجمہ میں اپنی زبان دے اندر تہاڈی زبان دے اندر سناواں اللہ ذوالجلال والاکرام سارے نبیاں تے رسولاں نوں کہندے ہون گے تسی پھر نہیں اپنی شریعت چلانا تسا سوارے آنے ہے پاسے ہو جانا تے نبوت دلا کے اے لباس شہانہ محمد پیارے دا تابع ہو جانا کہ میرے نبیوں تے میرے رسولوں گل سن لو متا اس ویلے اسرار کر لو اج تو ہی میرے نال اقرار کر لو نہ جب تک میرے نال یہ وعدہ کرو گے تب تک نہ میتھوں نبوت لو گے اللہ فرماؤں نے وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ آج میں ارواح دے اندر تذکرہ تے چرچا میرے نبی دا تھوڑا میں تنے اور قریب لا کے چلا جاواں اگر اللہ ذوالجلال والاکرام تے ہاتھ تذکرہ تے ذکر آمینہ دے لال دا فرشتیاں دے ہاتھ ذکر آمینہ دے لال دا کچھے لکھیا اللہ فرماؤں نے ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما پھر پیار سے محبت نہ کہو سبحان اللہ اللہ فرماتے ہیں ان اللہ وملائکتہ اللہ ذوالجلال والاکرام نے فرمایا بے شک اللہ دی ذات تے اللہ دے فرشتے میرے نبی تے درود و سلام بھیج دے نے اللہ دے درود بھیجن دا مطلب کی ہے کہ اللہ ذوالجلال والاکرام آمنہ دے لال دے تذکرے بلند کر دے نے تے فرشتیاں دے درود بھیجن دا مطلب کی ہے فرشتے اللہ ذوالجلال والاکرام دے کولو آمینہ دے لال علیہ السلام دی درجات بلندی دیا دعاواں کر دینے تے عمر فاروق مسجد دے اندر آن والے فیصلہ بادیا تیرے میرے واسطے عادت تے حکم کی ہے اللہ فرما دے یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما فرمایا دنیا کائنات دے لوگو تسی بھی تذکرہ تے چرچا آمینہ دے لال دا کرنا تسی بھی صبح شام تے دن رات میرے نبی تے درود و سلام بھیج کے میرے نبی دا ذکر تے میرے نبی دا چرچا کرنا اور کیسا میرے پیغمبر دا نام ہے او سونا نام محمد والا او سونا نام محمد والا جد مومن موتی ہلاوے
او سوہنا نام محمد والا جد مومن موتی ہلاوے ایک لب دوجے لب دے تائیں تے کٹ کٹ جتیاں پاوے جے نہیں اعتبار تے کہ محمد کیا دو سارے محمد جے نہیں اعتبار تے کہ محمد آنکھیں تے ازماوے صلی اللہ علیہ وسلم تے صفت نہ کیتی جاوے اللہ ساتھ محترم دیا محنت اور محبتہ کافشہ اپنی بارگاہ کے اندر قبول و منظور فرمائے آگے عالم ارغاب دے اندر تذکرہ آمینہ دے لال علیہ السلام دا اللہ دے ہاتھ اللہ دے فرشتیاں دے ہاتھ تذکرہ آمینہ دے لال علیہ السلام دا اگر میں جنہ دی جماعت دے اندر بیکھا تو میاں جنہ دی جماعت دے اندر بھی تذکرہ آمینہ دے لال علیہ السلام دا اے جڑی جنہ دی جماعت ہے نا آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اللہ نے جنیاں مخلوقات پیدا فرمایا نے انسانہ تو علاوہ تے جناب جنہ تو علاوہ ساریاں مخلوقات دا اللہ نے حساب نہیں لینا لیکن جنہ تے انسانہ دا حساب اللہ ذوالجلال والاکرام نے لینا اور اللہ نے انہاں نو پیدا اس مقصد واسطے فرمایا وما خلقت الجن والانس الا لیعبدون فرمایا میں جنہ تے انساناں نو اپنی عبادت واسطے پیدا فرمایا اور جڑے جن نے نا ساڈے نالوں کئی جناب طاقت دے اندر بھی زیادہ نے ساڈے نالوں جناب ہمت دے اندر بھی زیادہ نے اے جنہ دا آسمان تے جانا بند ہو گیا انہاں نے سوچیا پتہ نہیں کی معاملہ بن گیا جے اللہ تعالی ساریاں دی محبت اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اللہ سانو ساریاں نو صحیح معنیاں دے اندر آمینہ دے لال علیہ السلام دا پکا سچا تابعدار بنائے میں انشاءاللہ الرحمن دسنا چاہنا وا کہ آمینہ دے لال علیہ السلام دا تذکرہ خیر ہے اور آمینہ دے لال علیہ السلام دا ذکر کون کون کر رہے ہیں میں آمینہ دے لال دا ذکر کیوں نہ کرا تسی آمینہ دے لال دا ذکر کیوں نہ سنو اور میاں عالم ارواح دے اندر تذکرہ آمینہ دے لال دا اللہ دے ہاتھ فرشتیاں دے ہاتھ تذکرہ آمینہ دے لال دا آما دسے رہے آما کہ فرشتیاں دے حامی اور جنہ دے حامی تذکرہ آمینہ دے لال علیہ السلام دا آمینہ دے لال علیہ السلام نے فرمایا اے جنہ دا آسمان تے جانا بند ہو گیا انہاں نے جناب کچھ ٹولیاں تے کچھ جماعتاں بنا لئیاں تے جناب مختلف علاقے دے اندر تے زمین دے اندر پھیل گیا ایک مقدرہ والی تے اچھے باغاں والی تے نصیبہ والی ٹولی اے چلدی وادی نخلا دے اندر پہنچی ہے تے آمینہ دے لال علیہ السلام اس وادی دے اندر اللہ دا قرآن پڑھ رہے ہیں میرے آقا علیہ السلام فجر دی نماز پڑھا رہے ہیں کہ صحابہ آمینہ دے لال علیہ السلام دے پیچھے نمازہ پڑھ رہے ہیں آج کوئی استاد محترم دے پیچھے نماز پڑھے تے دس دینے میں فلاں شیخ دے پیچھے میں فلاں استادی دے پیچھے نماز پڑھ کے آیا ہوں اور واہ نبی دے صحابیوں پاڑی عصمت شان تو میں صدقے جاواں تسی نمازہ پڑھیاں نے تے آمینہ دے لال دے پیچھے پڑھیاں نے میں صدقے تے قربان جاواں میرے آقا نماز پڑھائی جا رہے ہیں تے صحابہ نماز پڑھ دے جا رہے ہیں اے جن بھی چل دے آ گیا تے انہاں نے آمینہ دے لال دا قرآن سنیا تے اللہ دا قرآن بولے اللہ فرماندے نے قل اوحی الی انہ استمع نفر من الجن اے جنہ دے ایک گروہ نے تے جنہ دے جماعت نے آمینہ دے لال علیہ السلام دا قرآن سنے تے کہنے لگے آج تو بعد اسی اللہ دے نال شرک نہیں کرنا اور آج تو بعد اسی اس کتاب تے اس نبی تے ایمان لے کے آئے اور میں دس سے رہا ہوں کہ جنہ دی جماعت دے اندر بھی تذکرہ میاں آمینہ دے لال دا تھوڑا
اور قریب آئیے جناب جانوراں دے اندر تے حیواناں دے اندر بھی تذکرہ آمینہ دے لال دا صحیح مسند احمد دی روایت ہے اندا کچھ حصہ بخاری شریف دے اندر بھی ہے کہ ایک صحابی رسول آیا آ کے کہنے لگا اللہ دے سونے محبوب جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دی میرا اونٹ پاگلا ہو گیا میرا اونٹ پاگل ہو گیا ہر بندے نو مار رہا تے ہر بندے نو کاٹ رہا فرمایا مینوں اس جناب باغ دے قریب لے چلو ایویں کر کے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نو اس باغ دے قریب لے آندا گیا جس باغ دے اندر اونٹ چلدا پھردا پیا اور جدوں اس اونٹ نے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نو ویکھیا اینے اپنا جناب سر آمینہ دے لال دے قدماں دے اندر جھکا دتا تے اس موقع تے میرے نبی نے فرمایا سی میرے صحابیوں آسماناں تو لے کے الال ارض زمین دے نچلے تہاں تک اللہ نے جنیاں مخلوقات پیدا فرمائیاں نے انہاں سارے دے اندر اللہ نے میری معرفت رکھ دیتی ہے یعنی کہ جانور بھی آمینہ دے لال دا تذکرہ تے آمینہ دے لال دا ذکر کر رہے ہیں میرے آقا دے بڑے کی پیارے صحابی سیدنا سفینہ رضی اللہ تعالی عنہ اس جناب کشتی کے اندر سفر کرتے جا رہے ہیں سفر کرتے جناب طوفان آ گیا کشتی پھٹ جاندی ہے انہاں نے ایک پھٹے دے ذریعے سہارا لیا ساحل دے قریب پہنچے نے اگے دیکھتے نے کہ جناب بہت بڑا تے گھنا جنگل ہے پیچھے پانی دیا موجاں تے اگے جنگل دے ہنیرے نے جنگل دی طرف جانا شروع کر دیتا تے ویندے کی نے اچانک ایک جنگل دا شیر آ رہا ہے سونیا اے نون لیگ دا شیر نہیں اے او شیر نہیں جڑا میرے تیرے محلیاں دے اندر تے گلیاں دے اندر جناب ٹنگے اے جناب خون خار شیر ہے اے جنگل دا شیر ہے اے جنگل دا شیر ہے تے دوڑدا آ رہا ہے تے سیدنا جناب سفینہ رضی اللہ تعالی عنہ نے آواز دی تھی او شیرا روکتے صحیح سٹاپ کر کے صحیح اینے کی میں آ گیا او شیرا گل سن لا کان کھول کے گل سن لے انا سفینہ مولا رسول اللہ انا سفینہ مولا رسول اللہ او جنگل دے شیرا میں آمینہ دے لال دا تابع دار تے آمینہ دے لال دا مرید تے سیدنا سفینہ فرماندے نے جدوں میں آمینہ دے لال دا تذکرہ خیر کیتا اے شیر میرا تابع دار تے میرا فرما بردار بن گیا ہے اے شیر نوں بھی پتہ لگ گیا کہ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام ساڈے واسطے رسول بن کے آئے نے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام تے مقام نو تے شان نو تے مرتبے نو اے نامیاں جنگل دے درندیاں تے جنگل دے جانوراں بھی پہچانے اور جنگل دا شیر بھی سمجھدا کہ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام اللہ دے نبی تے اللہ دے رسول بن کے آئے نے تے ترجمہ صاحب دل دی زبانی اور جس دم شیر اٹھایا پنجا کہ رہی نہ طاقت کائی میں اصحاب رسول اللہ دا جد اتنی بات سنائی اور اتنا ادب درندے کیتا اور آج دا مسلمان چڑیا کے آمینہ دے لال دا نام لکھ کے انہوں نے بازارہ دے اندر سٹتا نظر آ رہا ہے اور آج دا مسلمان آمینہ دے لال دا نام ٹیکاں تے لکھ کے انہوں پھر اپنے ہتھاں دے نال چھڑیاں دے نال کٹتا نظر آ رہا ہے اور آج دا مسلمان آمینہ دے لال دا نام بینراں تے لکھ کے انہوں نے جناب گلیاں دے اندر رولدا نظر آ رہا ہے تے ادھر ویکھنا درندے نے میرے نبی دا ادب تے احترام کی کیتا ہے اور انا ادب درندے کیتا سن کر نام گرامی الٹا سر قدماں وچ سٹیا تے جنے مرید تمامی اللہ فرماتے نے ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک سونیا اے مکے دے لوگ کہندے سی میں تہاڈا ذکر ختم ہو جائے گا تہاڈا چرچا ختم ہو جائے گا اے اللہ دے پیارے پیغمبر دی دنیا دے اندر کوئی چیز ایسی میں پیدا کیتی نہیں جنہ دے اندر میں تہاڈا ذکر تے تہاڈا چرچا نہ کیتا ہوئے اے حوانہ دے اندر بھی آمینہ دے لال دا تذکرہ اور میں تانوں پچھلیاں کتاباں دا تھوڑا جہا مطالعہ کراواں اگر پچھلیاں جناب کتاباں نو دیکھیا جائے انہاں کتاباں دے اندر قرآن زبور انجیل ابراہیم دے صحیفے انہاں دے
اندر بھی تذکرہ آمینہ دے لال دا لکھیا کتے ہیں؟ اللہ فرماندے نے الذین یتبعون الرسول النبی الامی الذی یجدونہ مکتوبا عندہم فی التوراۃ والانجیل اللہ فرماندے نے مکتوبا اللہ دے نبی جی تہاڈا تذکرہ تے تہاڈا چرچا سی لکھ دتا تورات دے اندر بھی تے زبور دے اندر بھی تے انجیل دے اندر بھی اور جننے اللہ دے نبی تے اللہ دے رسول آئے نے انہاں ساریاں نے تذکرہ تے چرچا تے ذکر آمینہ دے لال دا کیتا میں بات قریب لے کے چلا جاواں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے جد امجد جناب سیدنا ابراہیم علیہ الصلوۃ والسلام اللہ دا کارخانہ کعبہ بنایا اللہ مینوں تانوں ساریاں نوں حاضری نصیب فرمائے اللہ تعالیٰ استاد محترم دے نال سانوں ساریاں نوں رج کے خانہ کعبہ دے طواف کرن دے اللہ مسجد نبوی دی حاضری دین دے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے روضہ اقدس تے اللہ کثرت نال درود شریف پڑھن دی توفیق عطا فرمائے سیدنا جناب ابراہیم علیہ الصلوۃ والسلام جناب مزدوریاں کر رہے نے باپ تے بیٹا مزدوریاں کر رہے نے تے اللہ دا کارخانہ کعبہ بنایا تے خانہ کعبہ بنا کے ہاتھ اٹھا رہے نے تے آندے نے ربنا تقبل منا انک انت السمیع العلیم اے عرشاں والے ربا بے شک کام تھوڑا کیتا یا زیادہ کیتا اللہ اپنی بارگاہ دے اندر قبول فرما لا اے عرشاں والے شاہ اللہ اس اسی اس لائق تے نہیں کہ تیرے جناب شان تے مقام دے مطابق تیرا گھر بنا دے لیکن اللہ جینے دا بھی بنایا اللہ قبول فرما لا فرمایا ابراہیم تیری دعا قبول پھر انہوں نے اور کئی دعا کی دیا ایک دعا اے بھی کر رہا ہے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم اے عرشاں والے ربا میں تہاڈا گھر خوبصورت بنا دیتا تے اللہ اس گھر دی آبادی واسطے اس گھر دی آبیاری واسطے خطیب بھی خوبصورت ہونا چاہیے میں تے کیا کرنا وا کہ مسجد آباد ہوندیاں نے خطیباں دے نال جنہاں مسجد دے اندر آنا بیان سنن جنہاں مسجد دے اندر آنا جمعہ ادا کرن انہاں مسجد دیاں ٹیلاں ویکھن نہیں آنا انہاں مسجد دے سپیکر تے مینار ویکھن نہیں آنا او کعبہ دے رب دی قسم ہے خطیب ہوئے اللہ دا قرآن سنانا والا خطیب ہوئے آمینہ دے لال دا فرمان سنانا والا خطیب ہوئے حق تے سچ بیان کرنے والا لوگ دور دراز دا سفر کر کے بھی مسجدہ دے اندر آ کے خطیب دا بیان سن دینے کہ سیدنا جناب ابراہیم علیہ السلام کی دعا اے نہیں کی تھی کہ اللہ میں اس مسجد دا خزانچی بن جاواں اس مسجد دا محتمم بن جاواں اس مسجد دا وڈیرا تے چودھری تے لیڈر بن جاواں صدر بن جاواں نا فرمان دے نے ربنا وبعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک اے عرشاں والے ربا ایک عظیم الشان نبی بھیج دے فرمایا ابراہیم تیری دعا اے بھی قبول پھر اللہ ذوالجلال والاکرام نے ابراہیم دی نسل دے اندر ہوئی میرے تہاڈے آقا نو پیدا فرمایا اور اسی نماز دے اندر درود شریف پڑھنے آتے پتہ کی پڑھنے آ سارے پڑھے آجے اللہم صلی علی محمد وعلی آل محمد اس درود ابراہیمی دے اندر نبی آدم دا نام نہیں آیا نبی نوح دا نام نہیں آیا موسیٰ تے عیسیٰ تے الیاس تے یحییٰ دا نام نہیں آیا جو بات مینوں سمجھی ہے جو بات میں استاد محترم کو پڑھی ہے تے سیکھی ہے وہ سیدنا جناب ابراہیم علیہ السلام نے دعاواں دے اندر مانگ کے آمینہ دا لال منگیا پھر اللہ ذوالجلال والاکرام نے انہاں دا تذکرہ خیر قیامت تک جاری فرما دیتا اور جدوں بھی لوگ نماز پڑھن گے جتھے آمینہ دے لال دا تذکرہ ہوئے گا اوتھے جناب سیدنا ابراہیم علیہ السلام دا تذکرہ ہوئے گا پتہ کی لگیا کہ آسمانی پہلیاں کتاباں دے اندر بھی تذکرہ آمینہ دے لال دا میرے نبی تو پہلے تذکرہ بھی آمینہ دے لال دا پھر میں کیوں نہ آمینہ دے لال دا تذکرہ کردا جاواں کہ دل کردا صرف
صفت کارا اس پیر دی دل کردا صفت کارا اس پیر دی جس دی انگل یارو چن چیر دی اللہ پاک اور سیدی مرشدی نعرہ غوثیہ اللہ تعالیٰ توڑا سارے آندہ پیار محبت اپنی بارگاہ دندر قبول فرمائے وہ دل کردہ صفت کرا اس پیر دی جس دی انگل یارو چان چیر دی وہ ایڈا نبی سونا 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 استاد جی میرے والے بھی کیا جی ایڈا نبی سونا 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 با کمال جے دنیا دے بیچ جی دی نئی مثال جے اور 14ویں دے چان پاویں لکھا ہون خان ایک پاسے ساڑھے نبی پاک دی کھلون خان اور روشنی جناتی کٹھی ہوئے ہون نو پہنچ نہیں ہو سکتی نبی دے سون نو پہنچ نہیں ہو سکتی نبی دے سون نو اور درمیانہ قد ہے سی نبی پاک دا مجلساں جو اچھا دوروں سی سے آپدا درمیانہ قد ہے سی نبی پاک دا مجلساں جو اچھا دوروں سی سے آپدا سونی جی پہچان ہے سی نبی سردار دی دوروں ویکھے آسی صورت بھی چمکا مار دی اللہ فرمان دینے والضحى واللیل اذا سجا ما ودعك ربك وما قلى آگے اللہ ذوالجلال والاکرام دے قرآن تک اور مقام سناوا اس مقام ذیشان دے اندر اللہ ذوالجلال والاکرام نے ایک بہت بڑے احسان دا تذکرہ تے چرچا فرمایا اللہ فرمان دینے لقد من اللہ علی المؤمنین بعث فيهم رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كانوا من قبل لفي ضلال مبين فرمایا دنیا کائنات دے لوگوں لقد من اللہ فرمایا میں تہاڈے تے انعام کر دیتا میں تہاڈے تے احسان کر دیتا اے عرشاں والے رب اللہ زمین بنائی تے تہاڈا احسان اللہ آسمان بنایا تہاڈا احسان اللہ بھینس تے تھنا دے اندر سفید دودھ پیدا فرمایا تہاڈا احسان اللہ چلن پھرن واسطے پاؤں عطا فرمایا تہاڈا احسان اللہ پکڑن واسطے ہاتھ عطا فرمایا تہاڈا احسان اللہ جی سنن واسطے کن عطا فرمائے تہاڈا احسان اللہ کیڑا احسان جڑا تسی جی تلاج ہے فرمایا اگے پڑھ لقد من اللہ علی المؤمنین فرمایا میں انعام تے احسان مومناں تے کیتا کافراں تے انعام نہیں کیتا مشرکاں تے بدعتیاں تے انعام نہیں کیتا اور مسلمانوں اپنے آپ کو ایماندار تے مومن کہلانے والوں یقیناً اللہ ذوالجلال والاکرام نے میرے تے تہاڈے تے اپنا انعام تے احسان کر دیتا اللہ جی کیڑا انعام تے کیڑا احسان فرمایا اذ بعث فیہم رسولا منہم اور دنیا کائنات دے لوگوں میں تہاڈے اندر انعام تے احسان جناب کیتا کہ میں تہاڈے اندر اپنا آخری نبی تے آخری رسول پیدا فرما دیتا اور مومنوں تے مسلمانوں اس احسان نو منیا کر اور احسان نو تسلیم کریا کر اور اللہ ذوالجلال والاکرام دی قسم ہے اللہ ذوالجلال والاکرام نے احسان کیسا فرمایا ہے اور مینوں تو ہن آمینہ دے نال عطا فرمائے نے کہ دنیا کائنات دے لوگوں اللہ ذوالجلال والاکرام نے سانو جو چیز بھی عطا کیتی ہے اللہ عطا کیتی ہے اللہ نے سانو دین عطا کیتا سارے دیناں تو دین اعظم عطا کیتا اللہ نے سانو کتاب عطا کیتی ساری کتاباں تو اللہ کتاب عطا کیتی اللہ نے ابو بکر عطا کیتے تے جناب اعظم عطا کیتے اللہ نے صدیق عطا کیتا تے اعظم عطا کیتا عمر عطا کیتا تے اعظم عطا کیتا
جناب عثمان عطا کیتا تے آزم عطا کیتا، علی عطا کیتا تے آزم عطا کیتا، انہیں پیار تے محبت جناب میں جناب تذکرہ کرتا جاواں۔ اللہ نے جناب صدیق اکبر نو بھی اللہ بنایا، اللہ نے عمر فاروق نو بھی اللہ بنایا، اللہ نے سیدنا عثمان تے سیدنا علی نو بھی اللہ بنایا، حسن و حسین تے طلحہ زبیر نو بھی اللہ بنایا، اور دنیا کائنات دے لوگوں اللہ نے آمینہ دے لال نو ساری کائنات نالو اللہ بنا کے، ساری کائنات نالو عرصہ بنا کے، ساری کائنات نالو سونا بنا کے مومنہ تے احسان کر دیتا ہے۔ تے نال ہی اللہ نے اعلان فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا، اور دنیا کائنات دے لوگوں میں تہاڈے اندر اپنا نبی تے رسول پیدا فرما کے میں تہاڈے تے احسان فرما دیتا ہے۔ اور نہ سنیا نہ ڈٹھا ہرگز کون میرے نبی کون میرے نبی، اور نہ سنیا نہ ڈٹھا ہرگز مثل محمد کوئی، اس نبی محمد اوپر ذرا درود گونج پہ صلی اللہ علیہ وسلم، اس نبی محمد اوپر کہ ختم رسالت ہوئی، تے آزم لال محمد سرور جڑا رہبر کل جہانا، آزم لال محمد سرور جڑا رہبر کل جہانا، جڑا اس دے لڑ لگ جاوے کہ انہیں جنت جانا۔ اور کون میرے آقا کون میرے پیر و مرشد جنہاں دے بارے میں پیار تے محبت نہ پھر انہیں اعلان کر جاواں کہ سرکار جیا سوہنا آیا اے نہ آنا اے، نہ رب نے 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 بنایا اے، نہ رب نے بنانا اے۔ پھر کہہ دو سبحان اللہ، جنہوں حقیقی معنی دے اندر میرے آقا دے نال پیار ہے، محبت ہے، عقیدت ہے، ذرا سچا ہاتھ اٹھا کے تے مسکرا کے کہو ہاں سبحان اللہ۔ سرکار جیا سوہنا آیا اے نہ آنا اے، نہ رب نے نہ رب نے نہ رب نے نہ رب نے استاد جی نہ رب نے نہ رب نے نہ رب نے بنایا اے، نہ رب نے بنانا اے۔ میں آپ تے مارا ہاں نسبت نو میری دیکھو، جیدے وال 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 جیدے وال ہے میری نسبت، او تے فلکاں دا پرانا اے۔ سرکار جیا سوہنا آیا اے نہ آنا اے، اور میرے وال ویکھیا جی سونا انگلی ہلاندا اے، چن توڑ گراندا اے، او سونا انگلی ہلاندا اے، چن توڑ گراندا اے، سونا بدی سونا بدی سونا بدی سونا بدی چن فلکی میرے آقا دا کھلونا اے۔ سرکار جیا سوہنا آیا اے نہ آنا اے، اور میرے وال دیکھا جی اللہ ذوالجلال والاکرام دی قسم ہے، اور دنیا کائنات دے لوگوں دنیا دے اندر ہستیاں بھی بے شمار، دنیا دے اندر بستیاں بھی بے شمار، لیکن میرا مسلک کی ہے، میرے مسلک کی دعوت کی ہے، میرے مسلک دا پیغام کی ہے، میرے علماء دی دعوت کی ہے، دن رات میرے علماء دیا محنتاں تے کوششاں تے کاوشاں کی ہے کہ دنیا کائنات دے لوگوں دنیا دے اندر ہستیاں بھی بے شمار، دنیا دے اندر بستیاں بھی بے شمار، پر کعبہ دے رب دی قسم ہے مکے تے مدینے نالو چنگی بستی کوئی نہیں، اور آمینہ دے لال نالو چنگی ہستی کوئی نہیں۔ گج کے بولو میرے آقا نالو چنگی ہستی، سارے بولو میرے آقا نالو چنگی ہستی، چنگی ہستی کو نہیں لانا بات مقامہ، میرے آقا دا شان بھی آلہ تے گج کے بولو میرے آقا دا مقام بھی، میرے آقا دا مقام بھی آلہ۔ بی بی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے۔ پھر کہہ دو سبحان اللہ۔ انشاءاللہ بات میں ختم کرنا لگا، ایک باری گج بج کے پیار محبت ذرا بہار پیدا ہو جائے، ایک باری کہو ہاں سبحان اللہ۔ بی بی آمینہ
دا جلالے ساری دنیا تو بے مثالے اور گل مقدران دی کی سناوا آکھے حلیمہ میں باری جاوا کیوں سوہنا مکھڑا تے سونی چالے ساری دنیا تو بے مثالے بی بی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے اور صدیق و فاروق دی کیا شان ملے جنانو سونے دا مقام صدیق و فاروق دی کیا ہی شان ملے جنانو آقا دا ساتھ ستے آج بھی روزے دے نالے ساری دنیا تو بے مثالے بی بی آمینہ دا جلالے ساری دنیا تو بے مثالے اور کون میرے آقا جنہ دے بارے اللہ تا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرما دے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا کیتے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرما دے یا ایوہ المزمل یا ایوہ المدثر کیتے اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرما دے نون والقلم وما یسطرون ما انت بنعمت ربک بمجنون وإن لک لأجرا غیر ممنون وإنک لعلی خلق عظیم کون میرے آقا جنہ دے بارے اللہ کا قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرما دے فالنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى ان هو الا وحی یوحی کتے قرآن اعلان فرما رہے ہیں اللہ فرما دے سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى میرے آقا دے سینے دا تذکرہ بھی اللہ دا قرآن اللہ فرما دے علم نشرح لک صدرک ووضعنا عنک وزرک میرے آقا دے چہرے تے زلفان دا تذکرہ بھی اللہ دا قرآن اللہ فرما دے والضحى واللیل اذا سجا میرے آقا دے چہرے دا تذکرہ بھی اللہ دا قرآن کر رہے ہیں قد نرى تقلب وجهك في السماء فلنولينك قبلة ترضى میرے آقا دا سفر معراج دا تذکرہ بھی اللہ دا قرآن کر رہے ہیں سبحان الذی اسرا بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى میرے آقا دی ذات دے صفات دا تذکرہ بھی اللہ دا قرآن کر رہے ہیں اللہ فرماندے نے یا ایوہ النبی انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا
میں صدقے تے قربان جاواں۔ پھر آمینہ دے لال علیہ السلام نو اللہ نے بلند مرتبہ تے شان تے مقام عطا فرمایا تے پھر میرے آمینہ دے لال علیہ السلام دنیا تے جلوہ گر ہوئے۔ میرے آقا اس ربیع الاول دے مہینے کے اندر کی پیدا ہوئے اور پھر آمینہ دے لال علیہ السلام نے نبوت دی جناب 23 سالہ زندگی گزاری۔ میرے آقا نے دنیا کائنات دے لوگوں کو ہر ایک مسئلے دی وضاحت کی تھی۔ فرمایا دنیا کائنات دے لوگوں اگر جنت دے اندر جانا چاہتے ہو صرف ایک اللہ کی عبادت کرنی پائے گی۔ اللہ تو علاوہ مشکل کشا کوئی نہیں، اللہ تو علاوہ حاجت روا کوئی نہیں، اللہ تو علاوہ بگڑیاں بنانے والا تے اولادہ تے صحت دینے والا کوئی نہیں۔ میرے آقا نے آ کے دسیا دنیا کائنات دے لوگوں اگر جنت دے اندر جانا چاہتے ہو انہاں بیٹیاں دے نال پیار کرنا پائے گا، انہاں بیٹیاں دے نال محبت کرنی پائے گی، انہاں بیٹیاں نو اپنے قریب کرنا پائے گا۔ اگر جنت دے اندر نہ محمد دا ساتھ چاہتے ہو انہاں بیٹیاں دے نال اچھا سلوک کرنا پائے گا۔ پھر میرے آقا آئے، میرے آقا نے دسیا دنیا کائنات دے لوگوں والدین تے اولاد تے کی حق نے، اولاد دے والدین تے کی حقوق نے۔ میرے آقا نے آ کے دسیا کہ شاگرداں تے استاداں تے کی حق نے، استاداں نے شاگرداں تے کی حق نے۔ میرے آقا آئے، میرے آقا نے آ کے دسیا دنیا کائنات دے لوگوں ہمسایاں دے کی جناب سلوک نے، ہمسایاں دے کی حقوق نے۔ یہ ساریاں گلاں آمینہ دے لال علیہ السلام دس گیا اور ایک صاحب دل نے ترجمہ کیتا ہے۔ میں جنابوں دی زبانی گل ختم کرنا چاہنا کہ ہر گل کھول کے حضور دس گئے، دسیا جو رب نے ضرور دس گئے۔ استاد جی تشریف فرمانے کعبہ تے رب دی قسم ہے میرے آقا نے تے بیت الخلا تے قضاء حاجت دے بھی آداب دسے نے۔ کیا او میرا نبی یہ جلوس نہ دس کے گیا کہ میرا نبی او 12 ربیع الاول دے چڑیاں لگانا تے جناب مروجہ جناب معلومات کرنا تے بدعات کرنا نہ دس کے گیا؟ میرے آقا نے تے ہر گل کھول کے دس دیتی ہے۔ تاں تے میں پیار تے محبت نہ کہنا چاہنا کہ ہر گل کھول کے حضور دس گئے، دسیا جو رب نے ضرور دس گئے۔ ہر گل کھول کے حضور دس گئے، دسیا جو رب نے ضرور دس گئے۔ کھول کھول دین تے ایمان دسیا، پڑھ پڑھ رب دا قرآن دسیا۔ کھول کھول دین تے ایمان دسیا، پڑھ پڑھ رب دا قرآن دسیا۔ اور زندگی دا فہم تے شعور دس گئے، دسیا جو رب نے ضرور دس گئے۔ ہر گل کھول کے حضور دس گئے، دسیا جو رب نے ضرور دس گئے۔ اور میرے بال میں کیا جے ہر گل دسی نہ کھول کھول کے، مٹھڑی زبان وچوں بول بول کے۔ ہر گل دسی نہ کھول کھول کے، مٹھڑی زبان وچوں بول بول کے۔ زندگی دے سارے دستور دس گئے، رب نے جو دسیا ضرور دس گئے۔ اور رب نال پایا جس پیار ہوے گا، جنت وچ رب دا دیدار ہوے گا۔ کرنا ہے انشاءاللہ جنت اندر رب دا دیدار۔ کیوں جی جڑا رب دا جنت اندر دیدار کرنا چاہندا تو ہاں سبحان اللہ۔ اور رب نال پایا جس پیار ہوے گا، جنت وچ رب دا دیدار ہوے گا۔ جنت دے مزے تے سرور دس گئے، ہر گل کھول کے حضور دس گئے۔ اور میرا عقیدہ تے میرا مسلک تے میرا نظریہ بھی نوٹ کر کے لے جا۔ اور سینے نال لاؤ رب دا قرآن گھٹ کے، سینے نال لاؤ رب دا قرآن گھٹ کے۔ شرک نو سٹ دے جڑوں پٹ کے، کہ بدعتاں تو رہنا دور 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 دس گئے، بدعتاں تو رہنا دور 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 دس گئے۔ ہر گل کھول کے حضور دس گئے، ہر گل کھول کے حضور دس گئے، دسیا جو رب نے ضرور دس گئے۔ ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک ورفعنا لک ذکرک۔ میرے آقا علیہ الصلوۃ والسلام، میرے تہاڈے پیر مرشد علیہ الصلوۃ والسلام، انہاں دا ذکر، انہاں دا شان، انہاں دا مقام، زندگیاں ختم ہو سکتیاں نے، راتاں مک سکتیاں نے، دن مک
سکتے ہیں انہاں دا تذکرہ خیر نہیں مک سکتا میں ان الفاظ سے اختتام کرنا اللہ مینوں تو ساریاں نو اپنے قرآن تے نبی دے فرمان دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے اللہ اپنی رضا اور اپنے آخری نبی دی اتباع نصیب فرمائے اللہ بڑے گناہگار ہاں بڑے سیاکار ہاں بڑے خطا کار ہاں اللہ بڑے قیمتی وقت دے اندر مسجد دے اندر بیٹھ کے تیرے نبی دی شان سنیے تیرے نبی دا مقام سنیا اللہ یقیناً سانو تواڈے نبی دے نال پیار ہے محبت ہے عقیدت ہے اللہ اسی تواڈے نبی دے وفادار ہاں اللہ جے تینوں ساڈا عمل قبول آیا ہے اللہ جے اگر تینوں ساڈا عمل پسند آیا ہے تے اللہ سانو بغیر حساب دے کل قیامت والے دن اپنی جنت دا مہمان بنا دینا اللہ کل قیامت والے دن نبیاں دے سامنے رسولاں دے سامنے نیک لوگاں دے سامنے ولیاں دے سامنے اللہ سانو رسوا نہ کرنا اللہ ساڈے عیباں تے پردہ جویں دنیا دے اندر پایا جے اللہ قیامت والے دن بھی ساڈے عیباں تے پردہ پا کے سانو جنت بھی عطا فرمانا اور جنت دے اندر سونے نبی دا ساتھ عطا فرمانا اللہ کو دعا ہے اللہ میری تواڈی ساریاں دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اور اللہ تواڈا بھی بیٹھنا پیار دے نال محبت دے نال شوق و ذوق دے نال اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے دوبارہ پھر میں شکر گزار ہاں استاد العلماء ولی الرحمن حضرت مولانا مفتی جاسر بن سعید فروقی صاحب دا انہوں نے مینوں آرڈر کیتا میں اس قابل تے نہیں سی کہ تواڈے سامنے بول سکاں لیکن اے یقیناً حقیقت دے اندر استاد محترم نے ہی مینوں بولنا سکھایا اللہ تعالیٰ انہاں دا اس صدقہ جاریہ اللہ تعالیٰ مینوں زیادہ تو زیادہ دین اسلام دی اشاعت کرن دی اور قرآن و سنت نو پھیلان دی توفیق عطا فرمائے دن رات پروگرام کل جمعہ مسی رات سانگلے دے اندر پروگرام آج صبح بھی درسی کل انشاءاللہ پاک پتن دے اندر حاضری دعا فرماؤ اللہ اے سارے دینی سفر اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے اللہ میرا تواڈا سارے دا بھلا فرمائے آمین وآخر دعوانا الحمدللہ رب العالمین.